حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نال محبت کیتی یا ابو جہل بھی کیتی یا انہاں مکے دے لوگاں میرے نبی دے رشتہ داریاں نے ساریاں نے میرے پیغمبر نال محبت کیتی یا پر جدوں بلال نے محبت کیتی میں گیا کعبہ بیت اللہ بڑی شان والا ہے بڑی عظمت والا ہے پر جدوں حضرت عمر فاروق آئے انہاں بھی میرے پیغمبر نال محبت کیتی تے حضرت عمر فاروق بیت اللہ ویکھ کے اندر ہون گے او بیت اللہ تیری بڑی شان ہے تیری بڑی عظمت ہے پر اج میری اندے چہرے دے اوتے نظر پے گئی آ جن شان تیرے نالوں بھی بادی او بلال آ جا تے چڑھ جا بیت اللہ دی چھت دے اوتے تے اوتے چڑھ کے اذان دے دے بیت اللہ نوں ہی پتہ چل جائے جڑے محمد دے لڑ لگ جان انہاں نوں اللہ بیت اللہ نالوں بھی زیادہ شان عطا فرما دیندا تے بلال کی آندا ہے قل هو اللہ احد اتوں پتھر پہ وجدے نے کوڑے پہ وجدے نے اتوں ماراں پیندیاں نے پیاں اتوں چھمکاں وجدیاں نے پیاں تپ دے پتھراں دے اوتے لٹا دتا جاندا ہے تے پل دے کوڑیاں دے اوتے تے تپ دی ریت دے اوتے کسیٹیا جاندا ہے پر اے بلال آندا ہے نہیں نہیں او امیہ تیرے کوڑے اے تیرے ظلم بلال تے اثر نہیں کر سکدے کیونکہ بلال دیاں اکھیاں نے محمد دی زیارت کر لئیے او امیہ زیارت تے تمہیں کیتی ہے تو محمد من کے زیارت کیتی ہے میں رسول اللہ من کے زیارت کر لئیے تے جدو رسول اللہ محمد نو من کے ویکھ لئیے اندے لڑ لگ جائیے پھر پتھر اثر نہیں کر دے پھر کوڑے اثر نہیں کر دے تو جتنا مارنا ہے اتنا میں نو لطف آندا ہے اتنا ہی میں نو ہور مزہ آندا ہے ایک دن آخر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بلال میں نو پتہ لگ گئے امیہ تیرے تے بڑا ظلم کردا ہے تیرے انگ انگ وجود تے زخم بڑے پے ہولی پڑھ لیا کر نہ شور پایا کر حضرت بلال آندے نے سونیا شاگردی تیری کیتی ہوئے اسی مرید تیرے ہوئیے پیر تینوں پھڑیا ہوئے تے لوگ کے کام کریے تیرا سبق سانوں کوئی نہیں نہ سائے گل دے اتے عمل کرنا ہے بلکہ امیہ جویں مینوں ماردا ہے مینوں احد احد کہن دے اندر ہور مزہ آندا ہے اللہ بھی اتوں اعلان فرماندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ او کائنات دے لوگوں میرے پیغمبر دا نام لین والے ہو میرے پیغمبر نال محبت کرنے والے ہو میرے پیغمبر نال عقیدت کرنے والے ہو اور یا رسول اللہ کہنے والے ہو یا محمد کہنے والے ہو میرے نبی دے عاشق بننے والے ہو میرے نبی دیاں زلفاں دی تعریف تے کرتے ہو میرے پیغمبر دی زبان دی تعریف تے کرتے ہو میرے پیغمبر دیاں اکھاں دے رخسار دی تعریف تے کرتے ہو میرے پیغمبر دے ہتھاں دے پیراں دی تعریف تے کرتے ہو میرے پیغمبر دی صورت دی تعریف کرتے ہو کدی میرے پیغمبر دے فرمان دی تعریف کر کے عمل کر کے ویکھو کدی میرے پیغمبر دے فرمان دی تعریف کر کے اس تے عمل کر کے ویکھو اللہ فرماندا ہے تے شاناں نال مالا مال نہ کردے ہاں مینوں اپنا محمد دا خدا نہ منیا جے آ سن تے صحیح قرآن کی آندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میں اپنا پیغمبر میرے پیغمبر دا نام لین والے ہو تو ہاڈے واسطے نمونہ بنا کے بھیجیا دنیا دے اندر تا تہاڈی محبت دا پتہ لگنا ہے جے تساں میرے پیغمبر نو اپنا رول ماڈل منیا اج دنیا دے اندر لوگ آندے نے میں فلانے دا فین ہاں میں فلانے نال عقیدت کرنے والا لاہور والیاں نال شہر والیاں نال پنڈ والیاں دے نال فلانے گدی دے جانشین دے نال میری بڑی عقیدت ہے میرا بڑا پیار ہے اللہ فرماندا چھوڑ ساریاں گدیاں اور چھوڑ سارے شہراں اور چھوڑ سارے ملکاں آ جا میرے نبی دے شہر مدینے
مدینے دے اندر آ جا میرے نبی دی جائے ولادت والے شہر مکہ دے اندر جدو مکے تے مدینے والے منہ کرے گا جدو مکے تے مدینے دے رستے دے اوتے ٹر پھوے گا جدو اپنا پیر میرے سونے محمد نو پھڑ لے گا اللہ فرماندا ہے پھر اتوں ساڈی سن لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ پھر ساڈے پیغمبر نو اپنا رول ماڈل بنا لیں ساڈے پیغمبر نو اسوہ حسنہ بنا لیں ساڈے پیغمبر دے ہر عمل دے اوتے تو لازمی عمل کرنا ہے میرے پیغمبر دے فرمان تے بھی عمل کرنا ہے اپنی زندگی انج گزارن دی کوشش کرنی ہے جویں میرے سونے محمد نے گزاری ہے اللہ ملے گا کہ اللہ فرماندا ہے وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا کل قیامت والے دن جدوں تینوں اٹھاواں گے قبراں دے وچوں جتھے اسی نبیاں نو شامل کران گے نبیاں نو جڑا شان دیاں گے نبیاں نو جڑا اساں مقام دینا ہے اساں نبیاں دے مکاناں دے نال توانو انہاں دا ہمسایہ بنا کے رکھ دیاں گے کیونکہ میرے پیغمبر نے خود فرمایا قیامت والے دن اللہ انہاں لوگاں دا حال انہاں نال ہی کرے گا جنہاں دے نال دنیا دے اندر محبت کر گئے جنہاں دی ریس کر دے آج غور کرے مسلمان کنہ دی ریس کر رہے ہیں کنہ نال پیار کر رہے ہیں کنہ نال محبت کر رہے ہیں جے پیغمبر نال محبت کرتا ہے تے پیغمبر کی ریس کرتا ہے تے پیغمبر کی سنت پہ عمل کرتا ہے پیغمبر کی سیرت پہ عمل کرتا ہے اللہ جلال دی قسم اللہ فرماندا ہے کل قیامت والے دن میں اس نو ساتھ بھی اپنے نبی دا عطا فرماواں گا اس واسطے میرے دوستو سیرت اور چیز ہے صورت اور چیز ہے صورت کے اندر میرے پیغمبر دا سارا وجود آ جاندا ہے اللہ فرماندا ہے او بھی گل مننی ضروری ہے جیڑا میرے پیغمبر دی صورت دا انکار کرے وہ بھی کافر ہے تے جیڑا میرے پیغمبر دی سیرت دا انکار کرے وہ بھی کافر ہے صحیح معنی دے اندر مومن موحد تے مسلمان وہ بندہ ہو سکتا ہے جیڑا میرے پیغمبر دی سنت تے بھی عمل کرے تے میرے پیغمبر دی بولو صورت تے بھی اللہ مینوں تے تانوں کما رکھو صحیح معنی دے اندر اپنے نبی نال محبت کرن والا بنائے قرآن اور حدیث نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور میں کہنا چاہنا کہ ساڈی دعوت ساڈا منہج ساڈا پیغام اور ساڈی آواز اور ساڈا جناب منہج اے ہے کہ اسی اے نہیں آندے کہ تسی ساڈی گل منو ساڈے اسلاف دی منو ساڈے بزرگاں دی منو ساڈے آبا و اجداد دی منو ساڈے اماماں دی منو نا نا اسی کہنے رب دا قرآن کھول کے پڑھو مدینے والے مصطفیٰ دا فرمان کھول کے پڑھو ساری کائنات بے وفائی کر سکتی ہے ساری کائنات جھوٹی ہو سکتی ہے نہ رب دا قرآن بے وفائی کر سکتا ہے نہ آمینہ دے لال دا فرمان بے وفائی کر سکتا ہے نہ رب دا قرآن غلط ہو سکتا ہے نہ سونے مکی مدنی پیر دا فرمان غلط ہو سکتا ہے اللہ مینوں تانوں سن سنا کے سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ